بسم اللہ الرحمن الرحیم۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل علیما قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلا من کسب سیئۃ وأحاطت به خطیئته فأولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ میں پوچھے آئی دد چن کولوں اوہ کسے تیری بھی عید کرائی ہے۔ میں پوچھے آئی دد چن کولوں اوہ کسے تیری بھی عید کرائی ہے۔ چن آکھیا میری زندگی اندر ایک انج دی رات بھی آئی ہے۔ چن آکھیا میری زندگی اندر ایک انج دی رات بھی آئی ہے۔ اس عرب دی دھرتی اتے ایک سونے انج اپنی انگل اٹھائی ہے۔ ان دی انگلی دے پاک اشارے تے ان دی انگلی دے
پاک اشارے تے میں تاں ٹوٹ کے عید منائی ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، وحدائی، یکتائی، شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک، لاجپال، غوث اعظم، بگڑیاں نو بنانے والا ہے، ڈبیاں نو تانے والا ہے، بے اولادیاں نو اولاد دینے والا ہے۔ انگنت لاعتداد درود و سلام امام اعظم، رہبر اعظم، امام کل، ختم رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے خاص۔ دوستو، زندہ دل بزرگوں، شیر دل نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، کراں دے اندر، پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس اور سونے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ تسی ماشاءاللہ ویکھ رہے ہو سٹیج تے ساڈی جماعت دے مایا ناز ہیرے، مایا ناز خطیب، بلبل قرآن حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تشریف فرمانے۔ اللہ تعالیٰ علماء دیاں محنتاں، کوششاں، کاوشاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اور جس طرح کہ تو انہوں پتہ ہے اج دا یہ عظیم الشان پروگرام عظمت قرآن حافظ رمضان دے تکمیلہ قرآن تے رکھیا گیا ہے، میری دلی دعا ہے اللہ تعالیٰ اس بچے دے علم و عمل دے اندر اضافہ فرمائے، اور مبارکباد دے مستحق نے انہاں دے والدین جنہاں نے محنت کر کے کوشش کر کے اپنے بچے نو قرآن دا حافظ بنایا ہے، اور بھائی اسامہ جنہاں نے اج دے پروگرام نو سجایا ہے، محنت کی تھی، کوشش، اور دیگر مسجد دی انتظامیہ اللہ تعالیٰ سبنا دے کاروبار، مال، جان، رزق دے اندر ترقی عطا فرمائے۔ حضرات، جیڑا میرے ذمہ عنوان لگا دیتا گیا ہے مثالی نوجوان، کیڑا عنوان ہے میرا؟ مثالی نوجوان، کیڑا؟ مثال قائم کرنی آپاں اس دنیا تے رہ کے، کیونکہ بڑے بڑے نوجوان آئے، آج ساڑھے معاشرہ تباہ ہو گیا جوانہ دی وجہ کر کے، ساڑھے جوان چلے گئے نے بے حیائی وال، فحاشی وال، بدکاری وال، بلکہ اتو تک گزر چکے نے کہ اے جڑا موبائل آ گیا نا انہیں ڈانڈ لا کے چھڑ چھڑی ہے نوجوانہ دی۔ اس کر کے چند منٹاں دے اندر میں تساں احباب دے سامنے مثالی نوجوان دے حوالے دے نال چند گزارشات کرانگا۔ میری دلی دعا ہے اللہ جو میں بیان کراں، جو بھائی سنن، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، اس دنیا فانی دے دو طرح دے انسان زندگی گزاریا کردے نے، اللہ دے مومن بندے، اللہ دے منن والے، اور بد بندے بھی جڑے کہ گناہگار بندے، سیاکار بندے۔ ایک گل ذہن دے اندر رکھیا جے، جس وقت بے موسمیاں بارشاں یا زلزلے دا آ جانا اگر مومن بندے تے آئے نا یہ چیزاں تے مومن بندے تے اللہ دی آزمائش ہویا کر دیئے، اگر بند بندے تے اے بے موسمیاں بارشاں زلزلے آ جاون تے او عذاب ہویا کردہ ہے۔ تو اج ویکھیا جائے معاشرے دے اندر کنکاں پک چکیاں، فصل تیار ہو چکی، بے موسمیاں بارشاں کیوں؟ اے ساڑھے گناہاں دا نتیجہ ہیں۔ اسی قرآن تو دور، حدیث تو دور، رمضان دا مہینہ آیا، صحیح معنی دے اندر قدر نہیں کیتی اس ماہ رمضان دے مہینے دی۔ اس مجمع دے اندر کئی نوجوان ہیں جدے بیٹھے ہون گے جنہاں رمضان دے روزے ہی کوئی نہیں رکھے ہیں، کئیاں نے 2 رکھے ہون گے، کئیاں نے 5 رکھے ہون گے۔ پانا کی ہے جی، یہ دل دا مسئلہ ہے، روزہ نبھدا نہیں ہے۔ وہ تو کملیا روزہ رکھ، اللہ تیریاں ساریاں بیماریاں دور کر دے گا۔ آؤ ذرا توجہ کرو، غور کرو، اللہ تعالیٰ نے قرآن دے اندر اعلان فرمایا جڑے بد بندے نے، برائیاں کما رہے نے، انہاں دا ٹھکانہ جہنم ہے۔ جڑے دنیا کائنات تے رہ کے نیک عمل کرن دے، نیکیاں کرن گے، اللہ دیاں گلاں نو منن گے، آپ علیہ السلام دے فرامین نو منن گے، انہاں واسطے جنت ہے اور ہمیشگی دی جنت ہے۔ توجہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
بلا من کسب سیئۃ وأحاطت به خطیئته فأولئک اصحاب النار هم فیہا خالدون والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ هم فیہا خالدون۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، ولی بطحا، بدر الدجا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا نام آوے پیار دے نال، محبت دے نال، عقیدت دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا، کیونکہ آپ علیہ السلام دا نام سن کے اللہ تعالیٰ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ رب دے قرآن دا 22 سپارہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا اللہ تعالیٰ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ اے ایمان والے لوگو، جدو تواڈے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے، تسی بھی آپ علیہ السلام دا نام سن کے درود پڑھیا کرو۔ میں تے شروع دے اندر تیرا ذوق تازہ کراں، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے۔ درود پڑھاں گے ملے گا کی اوے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اوے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ او جنت نو جاون لئی جو راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ میرے پاک پیغمبر دا نام آوے درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام دا نام آوے کی پڑھنا ہے؟ ہاں امت محمدیہ میں انہوں کہنا جن دے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے ان دی زبان خاموش نہ رہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کہنا صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پر انوار تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا، فرمایا بلا من کسب سیئۃ واحاطت به خطیئتہ فاولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ جڑے لوگ دنیا کائنات تے رہ کے برے کام کر دے رہے، جڑے لوگ دنیا کائنات تے رہ کر کے گناہ کر دے رہے، جڑے لوگ دنیا کائنات تے رہ کر کے اللہ دیاں نافرمانیاں کر دے رہے، جنہ لوگاں دے کول کائنات دے رب دا مہمان مہینہ آیا، جنہ تہجد بھی ادا نہ کی تھی، جنہ روزہ بھی نہ رکھیا، حضرات جنہ فجر دی نماز بھی ادا نہ کی تھی، جنہ قرآن دی تلاوت نہ کی تھی، جنہ زور نہ پڑی اثر نہ پڑی مغرب عشاء نہیں پڑی ہے، جنہ صدقہ زکاة نہ دیتا، جڑے لوگ فحاشی دے اندر زندگی گزار دے رہے، جڑے لوگ بے حیائی تے بے غیرتی دے اندر زندگی گزار دے رہے، جنہاں نو پتہ ہی کوئی نہیں قرآن دا، جنہاں نو پتہ کوئی نہیں احادیث دا، جنہاں نو پتہ کوئی نہیں ہے اللہ تعالیٰ دیاں گلاں من نہیں آنے، جڑے
दिन भी गुनाह करते रहने, रात की तरीकी दे अंदर भी गुनाह करते रहने। उन्हां वास्ते कायनात दे मौला ने जहन्नम नूं तैयार कीता वे। ओ जहन्नम दे अंदर हमेशा हमेशा वास्ते रहणगे। ओ जवाना ओ जहन्नम नूं याद करके अपने अल्लाह दे सामने आकर के गिड़गड़ाया कर, अपने अल्लाह दे सामने आकर के रोया कर। ओ जवाना कायनात दे मौला ने ओ जहन्नम इंसाना ते पत्थरां वास्ते भरनी है। आओ लोग जुड़े लोग दुनिया कायनात ते रह करके मिसाल कायम करके चले गए। जिन्ना जिंदगी गुजारी अल्लाह दे कहण दे मुताबिक, जिन्ना जिंदगी गुजारी कायनात दे नबी दे कहण दे मुताबिक, और जिन्ना रोजे भी रखे होणगे, जिन्ना तहज्जुदां भी पढ़ियां होणगियां, जिन्ना फजर दी नमाज भी अदा कीती होएगी, और जिन्ना कुरान दी तलावत भी कीती होएगी, जिन्ना सदका ज़कात भी दिता होएगा, जिन्ना ने हक़ुक़ुल्लाह दा भी ख्याल कीता होएगा, हक़ुक़ुल इबाद दा भी ख्याल कीता होएगा, जेड़े आपस दे अंदर प्यार करने वाले, आपस दे अंदर मोहब्बत करने वाले, उन्हां दे बारे दे अंदर रब दा कुरान कहंदा वे वल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति उलाइका अस्हाबुल जन्ना हुम फिहा खालिदून। और जिन्हां नेक अमाल कीते होणगे ओ जन्नत दे अंदर रहणगे, हमेशा हमेशा वास्ते रहणगे। और जवाना अज तू तबाह बर्बाद हो गया, और मेरी मिल्लत दा जवान सौ करके रह गया, इन्हें कदे मस्जिद दे अंदर आ करके नहीं वेखिया, फिर इंदा दुखा तो इलाज किवें मिलेगा? तू मस्जिद दे अंदर आके कुरान दी तलावत नहीं कीती है, फिर तू कहना मेरे कारोबार दे अंदर बरकत कोई नहीं है, इधर तू नमाज आके कोई नहीं पढ़दा, फिर कहना यार परेशानियां जान नहीं छड़दियां। और जवाना जदों तू कायनात दे मौला दी गल्लां नूं मन लवेगा, आप अलैहिस्सलाम दी अहादीस ते अमल कर लवेगा, फिर तेरी दुनिया भी बेहतर बन जाएगी और तेरी आखिरत भी बेहतर बन जाएगी। अज दा जवान ते फहाशी दे अड्डे पे लबदा, अज दा जवान बेहयाई दे अड्डे लबदा, किते मैनू फहाशी दा अड्डा मिल जावे, किते मैनू बेहयाई ते बगैरती दा अड्डा मिल जावे। और जवाना तेरी जवानी दा फायदा कोई नहीं है, कायनात दे मौला ने तैनू जवानी अता कीती है, इस जवानी नू गुजार सजदे दे अंदर गुजार, क्योंकि कायनात दे मौला नू जवानी दी इबादत बड़ी पसंद होया करदी है। आ वेला तेरे ते भी जवानी है। एक मेरे अल्लाह दा नबी हजरत यूसुफ अलैहिस्सलाम, हजरत यूसुफ अलैहिस्सलाम ते भी जवानी है। हजरत जदों अजीज़ मिस्र ने खरीदया अपने घर दे अंदर लै करके चला गया, और जवाना तेरियां मंडियां दे अंदर फ्रूट बिकया कर दे, अज दियां मंडियां दे अंदर फल बिकया कर दे, और मिस्र दी मंडी दे अंदर बिकया ते जवान यूसुफ बिकया वे। ओ यूसुफ तेरी शाम दे के आ कहने, हजरत यूसुफ अलैहिस्सलाम मिस्र दा बादशाह खरीद के लै करके चला गया, जेड़ी अजीज़ मिस्र दी बीवी है हजरत यूसुफ दे दिल टा बैठी है, अपना दिल दे बैठी हजरत यूसुफ अलैहिस्सलाम नो इंज करके बंद कमरियां दे अंदर लैके जा रही है, और ताले मार दी जा रही है, लैके जा रही है, आखिरी कमरे दे अंदर चली गई है। उते एक पुत पिया जिदी इबादत करया कर दी है, उनदे ते कपड़ा पा रही है। हजरत यूसुफ पुछदे ने नी बीबी ए की पिया करनी है? ए जुलेखा कहंदी हो यूसुफ गल सुन ला, ए मेरा खुदा है, मैं इंदे सामने सजदा करनी आ, मैं तेरे कोल इंदा इरादा रखनी आ, मैं अपने खुदा तो छुपना चाहनी आ। ओए जवाना अपने कन्ना दियां खड़कियां खोल जरा, अपने दिल दियां तख्तियां ते मुनक्कश करके ले जा जवाब। हजरत यूसुफ ने जेड़ा जवाब दिता ओए सोने दे पानी दे नाल लिखण दे काबिल है। हजरत यूसुफ फरमांदे ने नी बीबी गल सुन ला, ओ तेरा रब ते कपड़ियां थले छुप सकदा है, मेरे रब कोलों कोई छुपना चाहे छुप सकदा है। ऐ जवान, ऐ मिसाली नौजवान जिंदी मिसाल मैं दे रहा है, इंज दे जवान बनो। अज दा जवान ते अड्डे रब रहा है, बेहयाई फहाशी दे रस्ते लब रहा है, कि तो कोई फहाशी बेहयाई बेगैरती दा रस्ता मिल जाए
ساری قوم تباہی وال جا رہی ہے، اس سے وجہ کر کے جا رہی ہے اسی نماز نو بھلا دیتا، قرآن نو بھلا دیتا، مسجد نو بھلا دیتا۔ رمضان آیا، اے بزرگاں نے وڈیریاں نے عبادت کیتی ہے، جوان اڈیاں دے وچ زندگی گزار دے رہے ہیں، پھر زلزلے نہ آون، بے موسمیاں بارشاں نہ آون تے کی ہوئے؟ اللہ اکبر۔ پاک پیغمبر دے صحابہ تے جوانی آئی، کدے نگاہاں اٹھائیاں، بولو یار نگاہاں اٹھائیاں تے اج دے جوان نے جھکائیاں نہیں۔ اللہ اکبر۔ بھائیو مثالی نوجوان بنو، چلیاں تے ساریاں نے جانا ہے، جدو چلے جائیں لوگ مگروں مثال دیون یا فلانے دا پتر سی تے کمال دی زندگی گزار کے گیا ہے، فلانے دا بیٹا سی کمال دی زندگی، جوانی دی اندر عبادت کریا کردا سی، جوانی دی اندر مسجد چ ملیا کردا سی، صدقہ زکات دیندا ملیا کردا سی، روزے رکھدا سی۔ اے نہیں کہ مر جائیں لوگ کمن چنگا ہے میں نشیاں دے اڈیاں تے زندگی گزاردا سی، لوکاں دیاں تھیاں وال تکیا کردا سی، لوکاں دیاں حیاواں وال تکیا کردا سی، انج دی زندگی گزارنی نہیں بلکہ مثالی زندگی گزارنی۔ توجہ آخری باتاں، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ اور جوانا اپنی جوانی نو گزار مسجد دے اندر آ کے تو تباہ ہو گیا موبائل دی وجہ کر کے، اج تو اپنی جوانی گزارے ہیں یوٹیوب تے، اج تو اپنی جوانی گزارے ہیں ٹک ٹاک تے، اج تو اپنی جوانی گزار رہی ہے فیس بک تے، اج تو اپنی جوانی گزار رہی ہے ایمو تے، اج تو اپنی جوانی گزار رہی ہے موبائل تے زندگی تباہ و برباد کر رہا ہے، اج تو اپنی زندگی گزار رہا اور وی سی آر تے ٹی ویاں دے اگے گزار رہا اور جوانا میرا مقصد اے کہ تیری اصلاح ہو جاوے، تیرے پلے کوئی گل پہ جاوے، میرے آن دا مقصد پورا ہو جاوے گا۔ اور جوانا توجہ کری، اے بھی ایک جوان حبش دے رہن والا جوان وہ موٹے موٹے بولنے تے حضرات کو گرالے والے نے حبش دے رہن والا چلدا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا، آ کر کے کلمہ پڑھیا، دائرہ اسلام دے اندر داخل ہو گیا۔ اور جوانا ایک گل ذہن دے اندر رکھنا، اے تے مرضی کائنات دے مولا دی ہویا کر دیے، اللہ تعالی جنوں چاون ہدایت دے دیوان، کئی کول رہ کے کلمہ نہیں پڑھ سکے، کوئی حبش تو چل کے آکل کے کلمہ پڑھیا، دائرہ اسلام دے اندر داخل ہو گئے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، او یارا کون بلال؟ حضرت بلال نے کلمہ پڑھیا، پھر بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا۔ حضرت بلال نے کلمہ پڑھیا، مکے دے بازاراں دے اندر کسیٹے آ گیا، حضرت بلال کلمہ پڑھیا، مکے دے بازاراں دے اندر چکر مارے گئے نے، حضرت بلال نے کلمہ پڑھیا، حضرت بلال دے پیران دے اندر کل مار دیتے گئے نے۔ اور جوانا حضرت بلال دا گناہ کیے، ایک ہی گناہ لا الہ الا اللہ۔ اور جوانا تو اپنی جوانی تباہ کر کے بہ گیا، اس جوان نے زندگی گزاری ہے لا الہ الا اللہ دی خاطر۔ حضرت بلال انج کر کے مکے دے چوک دے اندر حضرت بلال دا بستر گرم کوئلے بنا دیتے گئے، اتے حضرت بلال نو لٹا دیتا گیا۔ اور جان دیو جس وقت انسان لٹیا ہوئے ان دا دل کردہ میں پاسا چینج کر لاواں، حضرت بلال دا دل کردہ میں اٹھ جاواں۔ انہا ظالمان نے حضرت بلال دے سینے تے پاری پتھر رکھ دیتا۔ اور جوانا ایوی دے ایک جوانے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ اور جوانا میں سوال کرنا جواب لینا چاہنا، حضرت بلال کلمہ پڑھے تے گرم کوئلیاں تے لیٹنا پاوے، تو کلمہ پڑھے تے فحاشی تے اڈے تے زندگی گزارے۔ حضرت بلال کلمہ پڑھے سینے تے پاری پتھر رکھ دیتا جاوے، اور تو کلمہ پڑھے تے سود کھاوے۔ حضرت بلال کلمہ پڑھے گرم ریت تے لیٹا دیتا جاوے، تو کلمہ پڑھے تے رشوت کھاوے۔ حضرت بلال کلمہ پڑھے مکے دے بازاراں دے اندر کسیٹے آ جاوے، اور تو کلمہ
کلمہ پڑھے، حضرت گالی گلوچ کرے، حضرت بلال کلمہ پڑھے، انہوں تلیاں تے اندر کل مار دیتے جاویں، تو کلمہ پڑھے تے فحاشی تے اڈیاں تے زندگی گزارے۔ اوہ جوانا اج فیصلہ کر کے جامی، اوہ کلمہ تمہیں اس پیغمبر دا پڑھیا، حضرت بلال نے بھی اس پیغمبر دا کلمہ پڑھیا، اوہ تو دنیا دی زندگی دے اندر ذلیل ہو گیا۔ بلال نو شان کی ملیا، بلال نو مقام کی ملیا، بلال ٹردا زمین تے قدمہ دی آخر جنت جا رہی ہے۔ سبحان اللہ، اے مثالی نوجوان ہیں، تو کلمہ پڑھ کے گالی گلوچ تے سود تے رشوت ہیں بھیناں دا حق کھاویں، تے بلال بھی کلمہ پڑھ کے مارا کھاوے۔ ہن فیصلہ کر کے تو جانا ہے میں نبی پاک دا امتی تینوں آکھاں یا بلال نو آکھاں، فیصلہ تیرے ہاتھ چے۔ بلال نے بھی کلمہ پڑھیا، کلمہ تو ہی پڑھیا ہے۔ بلال دا کلمہ پڑھے تے تو مکے دے بازاراں چ کسیٹیا جائے، تو کلمہ پڑھے تے بھیناں دا حق کھاویں، ماں باپ نو برا بھلا کھاویں، رشوت کھاویں، سود کھاویں، کون فیصلہ کرے گا؟ کیڑا امتی ہے نبی پاک دا؟ بلال تیری عظمت دے کے آقا نے، کون بلال ہے؟ احد احد کا ورد ہے، فنائے ذوالجلال ہے، بلال تو بلال ہے، بلال تو بلال ہے۔ مؤذن رسول ہے، خدا کے ہاں قبول ہے، مؤذن رسول ہے، خدا کے ہاں قبول ہے۔ ارے رنگ بو کو چھوڑو دل، ارے رنگ بو کو چھوڑو دل، ایمان سے مالا مال ہے، بلال تو بلال ہے، بلال تو بلال ہے۔ ابو بکر نے حکیمتاً امیہ سے لے لیا، ابو بکر نے حکیمتاً امیہ سے لے لیا۔ نہ اب شکست دام ہے، نہ اب شکست حال ہے، بلال تو بلال ہے، بلال تو بلال ہے۔ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نوجوانا میں تیری اصلاح اس چیز کر رہا ہوں، اپنی جوانی گزار نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق، اپنی جوانی گزار اللہ اور دے رسول دے کہن دے مطابق۔ اور جوانا جدو تو جوانی گزارے گا، تیرے حضرات تیرے کاروبار مال جان رزق دے اندر اللہ تعالیٰ برکت نازل فرما دینگے۔ حضرات جدو تو جوانی اللہ اور او دے رسول دے مطابق گزارے گا، اللہ تعالیٰ نے ان لوگوں واسطے جنت نو تیار کیتا، اور پھر جنت دے اندر ہمیشہ ہمیشہ واسطے رہنا وے۔ او کیڑی جنت ہے؟ حضرات جس چیز دا مطالبہ کرے گا، جس چیز دے بارے سوچے گا، اللہ تعالیٰ عطا کر دے ونگے۔ اس پیغمبر دی عظمت کیا کہنے، اس پیغمبر دی شان دے کیا کہنے۔ او جوانا آخری گل تے میرا سلام ہے، انج کر کے کہاں حضور دا جواب نہیں جواب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ باز دے تھوڑی ذرا لوگ ایمی رولا پاندے جی نبی نور نبی بشر، میں کہنا چھاڑے نہ رولیاں نو، چھاڑے نہ جھگڑیاں نو۔ سن اہل حدیث دے طالب علم دے کولوں، حضور دا جواب نہیں جواب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ خزینیاں دی بات نہ نگینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر۔ چھوڑ پراں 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 چھوڑ پراں ذکر گلاب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا میری جماعت دے بلبل قرآن، بلبل جیسی آواز حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب، شاعر اسلام حضرت مولانا سلمان ربانی صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے۔ چاندہ شعر سنو۔
وہ جس دن دا پڑھیا اے رب دے قرآن نو سین لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پراں پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے او لا جواب نو تو لا جواب رہن دے او نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے حسن و حسین سانو جان تو بھی پیارے گج کے کہہ سبحان اللہ اور نبی پاک دے صحابہ دا تذکرہ کر رہے ہیں نبی پاک دے نواسیاں دا تذکرہ کر رہے ہیں اور یارا آج اس مسجد دے اندر سجے کبے پتہ چلنا چاہیدہ ہے اس مرکزی مسجد دے اندر نبی پاک دے نوکر نبی پاک دے صحابہ دے نوکر نبی پاک دے نواسیاں دے نوکر تشریف فرمانے حضرات گج کہہ سبحان اللہ پھر کہہ ذرا پتہ لگے نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے حسن و حسین سانو جان تو بھی پیارے جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے او لا جواب نو تو لا جواب رہن دے اللہ کو دعا ہے اللہ سیمانیہ دے اندر آپ علیہ السلام دی احادیث نبی پاک دے فرمان من کے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ